میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے۔ سورۃ ابراہیم دے اندر اللہ فرماتے نے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ فرمایا محبوب سونیا انہاں نوں دس دیو اپنی امت والیاں نوں، اپنے منن والیاں نوں تے ایمان والیاں نوں دس دیو۔ کی دسنا ہے؟ فرمایا محبوب سونیا انہاں نوں پیغام دے دیو اگر تواڈے کول کوئی نعمت چلی جائے، تواڈے کول کوئی نقصان ہو جائے، تواڈے تے کوئی مصیبت آ جائے، پریشانی آ جائے، لَأَزِيدَنَّكُمْ تے اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنا ہے بلکہ ناشکری نہیں کرنی۔ تے فرمایا محبوب سونیا جیڑا انسان میری ناشکری کرے گا ان عذابی لشدید، وہ دنیا تے بھی برباد ہوئے گا تے آخرت دے اندر انہوں میں سخت عذاب دیواں گا۔ جیڑا ناشکرا انسان ہوئے گا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، صحیح مسلم دی روایت ہے، فرمایا مومن دا معاملہ بڑا عجیب ہے۔ مومن جڑا نا مومن ادا معاملہ بڑا ہی عجیب ہے۔ محبوب فرماتے ہیں مومن تے پریشانی آئے، دکھ آئے، مصیبت آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں دکھ آن دی وجہ تو، مصیبت آن دی وجہ تو، پریشانی آن دی وجہ تو جدوں اس مومن اتے پریشانی ہوندی ہے تے او اس پریشانی اتے صبر کر لیندا ہے۔ کی کر لیندا ہے؟ صبر کر لیندا ہے۔ پھر فرمایا صبر کرن دی وجہ تو اللہ اس بندے نوں جنت دا داخلہ دے دیندے نے۔ دوسرے نمبر تے فرمایا، دوسرے نمبر تے جدوں مومن نوں خوشی ہوندی ہے اللہ خوشی دے دیتی ہے، جناب مال دے دیتا ہے، اللہ پاک نے پتر دے دیتے نے، اولاد دے دیتی ہے، سب کچھ اللہ نے عطا کیتا ہے تے خوشی دے اندر آ کے اللہ دا شکریہ ادا کرتا ہے، اللہ دا شکریہ ادا کرتا ہے۔ یعنی کہ مومن اودے واسطے ہے ہی بہتری ہے کہ دکھ آ گئے نے تے صبر کر لیا، جو خوشی آ گئی ہے تے اللہ دا شکریہ ادا کر لیا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ نبی پاک فرماتے ہیں اللہ یہ پیغام دے دینے پہ جڑا انسان ہے وہ نعمتاں دا شمار کر ہی نہیں سکتا۔ اللہ کی ساڈے اوتے نعمتاں انیاں نے کہ اسی نعمتاں دا شمار کر ہی نہیں سکتے۔ اللہ دا قرآن میں محترم بھائیو اللہ فرماتے ہیں وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ۔ اللہ تعالیٰ قرآن دے اندر فرماتے ہیں سورۃ الابراہیم، اللہ فرماتے ہیں وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ، اگر انسان اللہ کی نعمتاں دا شمار کرنا چاہے تے شمار کر ہی نہیں سکتا۔ اللہ کی نعمتاں انہیاں کو نے ساڈے تے کہ اسی اگر شمار کرنا چاہیے تے اللہ کی نعمتاں دا شمار کر ہی نہیں سکتے۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، نعمتاں دا شمار نہیں کر سکتے۔ اور اللہ فرماتے ہیں اِنَّ الْإِنسَانَ لَظَلُومٌ كَفَّارٌ، انسان جڑا ہے بڑا ظالم ہے تے بڑا ناشکرا ہے۔ اسی جڑے ہیں نا ظالم بھی بڑے ہیں تے ناشکرے بھی بڑے ہیں۔ اللہ کو دعا ہے اللہ سانو شکر کرنے کی توفیق عطا فرمائے۔ شکر جویں روزہ عبادت ہے، حج عبادت ہے، جناب نماز عبادت ہے، شکر بھی ایک عبادت ہے، بڑی بڑی عبادت ہے جڑا بندہ شکر ادا کرتا ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو دوسرے مقام تے اللہ فرماتے ہیں اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ سورۃ الدہر دے اندر اللہ فرماتے ہیں اے انسان اسی تیری دعا روا دی رہنمائی کر دیتی ہے، دو راہ وہاں دیتے ہیں،
ہن چاہے تے شکر ادا کر کے شکر گزارا وچوں بن جا تے چاہے اما کفورا ساڈی ناشکری کر کے نافرماناں دے وچوں بن جا۔ اللہ نے او بندیا اسی تینوں تو ہی راہ ہاتھتے نے، جے ناشکرا بنے گا تے نافرماناں وچ ہو جائے گا، جے شکر ادا کرے گا تے شکر گزارا دے وچوں بنا دیواں گا۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو اللہ نے قول مقام فرمایا واشکرولی ولا تکفرون۔ اللہ فرماتے ہیں سورۃ البقرہ کے اندر فرمایا اے میرے بندے میرا شکر ادا کر ولا تکفرون، میرے نال کفر نہ کر۔ فرمایا بندے اللہ حکم دے رہے بندے میرا شکریہ ادا کر، نہ میری نہ شکری کر کے نہ فرمان نہ بن جا۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسند احمد کی روایت نبی پاک فرماتے ہیں کل جدو ابن آدم قیامت کا دن ہوئے گا اللہ کہیں گے اے ابن آدم دس نا میں تینوں دنیا دیتے رہ کے تینوں اکھاں دتیاں، تینوں ہاتھ دیتے، پیر دیتے، زبان دیتی، دماغ دیتا، تینوں جسم عطا کیتا، اور اس تو بعد نبی پاک فرماتے ہیں اللہ سوال کریں گے بندے میں تیری تو جڑا دنیا دیتے رہ کے گھوڑے تے سواریاں کرتا رہا اور دنیا دیتے رہ کے شادی کی تھی، میں تینوں قبیلہ دیتا، میں تینوں اولاد دیتی، اینا کچھ میں تینوں دنیا دیتے رہ کے عطا کیتا ہے بندیا میریاں انیاں نعمتاں دا دس ہاں شکریہ کیتے وے میں انیاں نعمتاں دین دتیاں ہیں یعنی کہ دنیا دیتے رہ کے تینوں قبیلہ دیتا، تینوں عورت دیتی، عورتاں دے نال جناب تو شادی کرتا، تینوں بچے دیتے، تینوں قبیلہ دیتا، تینوں مال دیتا، تینوں گھر رہن سہن دیتا، میرے بندے دس ہاں میری نعمتاں دا شکریہ کتے ادا کیتا۔ اللہ اکبر۔ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایسا انسان جڑا دنیا دے رہ کے نہ شکری کرتا ہوئے گا اللہ دی نعمتاں دا شکریہ ادا نہیں کرتا ہوئے گا پھر ایسا انسان ندامت دے نال شرمندگی دی وجہ تو اپنا سر تھلے سٹ لے گا جواب بھی نہیں آئے گا۔ اس واسطے جو دنیا دے رہنا ہے اللہ نے سانو اولاد دیتی ہے اور جناب ساری شادیاں ہوئی ہیں اللہ نے سواریاں واسطے سانو جناب کتے موٹر سائیکل نے جناب کتے گڈیاں نے رہن سہن اللہ نے سب کچھ سانو عطا کیتا ہے، یہ اسی سارا کچھ کھا کے پی کے جناب ساری اللہ کی نعمتاں نو حاصل کر کے پھر بھی اللہ دا شکریہ ادا نہ کرا تے کل نو سانو یہ سوال ہونے دے۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو ایک اور مقام تے فرمایا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ فرمایا میرے بندے تم مینوں یاد رکھ میں تینوں یاد رکھاں گا، دنیا تے رہ کے مینوں یاد کر مینوں یاد رکھ۔ فرمایا فذکرونی تم مینوں یاد رکھ میں تینوں یاد رکھاں گا، واشکروا لی تے میرا شکریہ ادا کر، ولا تکفرون تے کفر کرن والے وچ نہ ہو جا، ناشکرا نہ ہو جا۔ اللہ تعالیٰ بار بار قرآن پاک کے اندر فرما رہے ہیں بندیا شکر گزار بن جا، شکر گزار بن جا، ولا تکفرون کفر کرن والے وچ نہ بن جا۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو ساڈا حال کی ہے اسی اللہ دا شکر ادا نہیں کرتے۔ اللہ دا قرآن ہے فرمایا قل هو الذی انشأکم وجعل لکم السمع والابصار والافئدۃ قلیلا ما تشکرون۔ اللہ فرماتے ہیں اے میرے بندے میں تینوں اکھاں عطا کیتیاں، تینوں کن عطا کیتے، تینوں دل عطا کیتا تے اے میرے بندے والافئدۃ قلیلا ما تشکرون تھوڑے ہی بندے نے جڑا ساڈا شکریہ ادا کرتے ہیں۔ اللہ نے میں بندے نوں اکھاں عطا کیتیاں، دل عطا کیتا، جناب کن عطا کیتے، وجعل لکم السمع والابصار والافئدۃ قلیلا ما تشکرون سب کچھ میں عطا کیتا ہے تے تھوڑے ہی بندے نے جڑا ساڈا شکریہ ادا کرتے ہیں۔ فرمایا چوکھے بندے نہ شکرے نے
انسان جڑا ہے ناشکر ہے میری ناشکری کرتا رہتا ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، اللہ نے اور مقام فرمایا وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشَّكُورُ، فرمایا محبوب میرے بندیاں دے وچوں تھوڑی بندے نے جڑا میرا شکریہ ادا کردے نے۔ اللہ دیکھو نا ایک تے ہے ہی نا فرمان نا، تے ایک جڑے رب دے بندے نے نا، فرمایا وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشَّكُورُ، فرمایا محبوب میرے جڑے بندے نے نا انہاں دے وچوں بھی تھوڑے بندے نے جڑا میرا شکریہ ادا کردے۔ بڑے بڑے نمازی جناب نہ شکرے، حاجی صاحب جناب نہ شکرے، جناب پانچ وقت امام صاحب مگر کھلوڑے نہ شکرے، جناب مولوی صاحب خود جڑے لوگوں کو حدیث سنا رہے وہ خود نہ شکرے۔ فرمایا وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشَّكُورُ، میرے بندیاں دے وچوں تھوڑے بندے نے جڑا میرا شکریہ ادا کرتے۔ دعا کرو اللہ سانو شکریہ ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ قرآن کا دوسرا مقام سورۃ البقرہ فرمایا وَاشْكُرُوا لِلَّهِ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ، فرمایا اللہ دا شکریہ ادا کرو، جے تسی ایک اللہ دی عبادت کرتے ہو تے او دا شکریہ بھی ادا کرو۔ فرمایا وَاشْكُرُوا لِلَّهِ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ، اللہ دا شکریہ ادا کرو جس صرف ایک اللہ کی تسی عبادت کرتے ہو۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اے عید الفطر یا عید الاضحیٰ دے دن اے نبی پاک صلی اللہ علیہ وسلم عورتاں دے کولوں گزرے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں یا معشر النساء تصدقنا انی اریدکن اکثر اہل النار، نبی پاک فرماتے ہیں اے عورتوں کثرت نال اللہ دے راستے تے صدقہ کریا کرو، اللہ دے راستے تے مال دیا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اے عورتوں میں جہنم دے اندر ویکھیا کہ اللہ نے کثرت نال عورتاں نوں جہنم اندر سٹیا ہے۔ عورتاں کی جڑے محبوب کادی وجہ تو سانو جہنم اندر زیادہ سٹیا گیا ہے۔ نبی پاک فرماتے ہیں تکثر اللعنہ وتکفر العشیر، نبی پاک فرماتے ہیں اے عورتوں تسی کثرت نال لعن تان کردیاں ہو تے دوسرے نمبر تے خامدی نہ شکری کردیاں ہو۔ فرمایا پہلے نمبر تے تسی لعن تان بڑی کر لعن تان بڑیاں پاندیاں ہو اور دوسرے نمبر تے خامدی نہ شکری کردی ہو۔ اور دوسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بخاری دی حدیث ہے، سیدنا ابن عباس رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عورتاں دے نال تسی جنہ مرضی سلوک کرتے رہو، اے احسان نو احسان نہیں سمجھدیاں تے خامد دی ناشکری کردیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ساری زندگی اگر عورتاں دے اندر ہو جدے نال تہاڈی شادی ہوئی ہے اے نال ساری زندگی تسی احسان کرتے رہو، ساری زندگی اے نال نیکی کرتے رہو تے اگر کبھی ایک باری غلطی ہو جائے تے عورت نال کہتی ہے ما رأیت منک خیر قط، عورت کہتی ہے میں جنوں دی آئی ہاں مینوں کبھی خوشی ملی نہیں، مینوں کبھی خیر ملی نہیں۔ فرمایا اے احسان خامد دا احسان نہیں سمجھدیاں اور جناب ساری زندگی خامد ادا خیال کرتا رہے، اینو جناب کما کے لیتا رہے تے اے نال کہندی میں جنوں دی آئی ہاں مینوں کبھی سکون اس گھر وچ لبھیا ہی نہیں، نہ مینوں کبھی کوئی کھل کے کھان نوں ملیا نہ کوئی پین نوں کبھی کھل کے ملیا نہ کبھی لباس صحیح طرح پہنن نوں ملیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایسی جڑی عورت ہے کہ اللہ تعالیٰ ایسی عورت نوں نظر رحمت نال ویکھے دے، جڑی عورت خامد دی نافرمان ہے، خامد دی ناشکری کرتی ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑی عورت خامد دی ناشکری کرتی ہے وہ اللہ دی رحمت تو محروم ہو جاتی ہے تے وہ جہنم اندر چلی جاتی ہے۔ تے جیڑا انسان جیڑا بندہ اللہ دی ناشکری
ناشکری کردا ہے اپنے محبوب دی ناشکری کردا ہے اپنے رب دی نافرمانیاں کرن تے تلیا ہویا ہے جناب اللہ نے سانو بڑے انعام دتے نے اللہ نے ساڈے تے بڑی رحمتاں کیتیاں نے جناب پہنن نوں لباس ہے چلن نوں اللہ نے لتاں دتیاں نے جناب بولن نوں زبان دتی ہے جناب ساری نعمتاں اللہ نے عطا کیتیاں نے اور جناب کھان پین نوں جناب قبیلہ بھی دیتا ہے کھان پین نوں راشن بھی دیتا ہے اور جناب ساری چیزاں اللہ نے دتیاں نے کھا پی کے وہ اللہ دی پھر بھی ناشکری کرتا ہے جس طرح عورت اپنے خامد دی ناشکری کرتی ہے وہ جہنم اندر چلی جاتی ہے تے بندہ اللہ دی ناشکری کرے تے اے بھی جہنم اندر چلا جائے گا بندہ اللہ دی ناشکری کرے گا تے اے بھی جہنم اندر چلا جائے گا ایک عورت اپنے خامد دی ناشکری کرے تے جناب بڑا بڑا گناہ ہے تے جے سارا 5 فٹا بندہ جڑا ہے اے رب دی نافرمانی کرے جس رب نے بنایا ہے تے پھر کتنا بڑا گناہ ہوئے گا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک انسان دا بچہ فوت ہو جائے ایک بندے دا بچہ فوت ہو جائے لگتے جگر فوت ہو جائے جناب نندا بڑا پھول فوت ہو جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایدا بچہ فوت ہو جائے اس بندے دا تے اس بچے دی روح نو لے کے اللہ دے کول جاندے نے فرشتے اللہ نوں تے سارا پتہ ہے پھر بھی اللہ تعالی اپنے فرشتے نوں پوچھدے نے ہاں بھی میرے بندے ہو تسی میرے بندے دے بچے نو لے کے آئے ہو تسی میرے بندے دے پھول نو لے کے آئے ہو تسی میرے بندے دے لختے جگر نو لے کے آئے ہو ایک ادھر ہاں ہاں اللہ اسی تیرے بندے دے لختے جگر نو لے کے آئے ہاں تے اللہ کہیں گے میرے بندے دسو نا جنوں تسی او دے پھول نو لے کے آئے ہو تے او دی زبان تے کی سی تے فرشتے کہندے اللہ او تیرا شکر ادا کردا سی بیات نالے پڑھدا سی پیا انا للہ و انا الیہ راجعون تے نبی پاک فرماتے ہیں اللہ تعالی ایڈے خوش ہوندے نے فرماتے ہیں میرے فرشتے ہو اس بندے واسطے ایک گھر بنا دیو تے اس گھر دا نام رکھ دیو شکرانے دا گھر بیت الحمد یعنی کہ شکرانے دا گھر جڑا انسان اپنے پھل دے جان تو اپنے پتر دے وفات تے بھی رب نال شکوا نہیں کرتا فرمایا اس بندے نوں جنت دے دا گھر بنا دیو تے گھر دا نام شکرانے دا گھر رکھ دیو شکر ایڈی وڈی نعمت ہے اللہ اکبر اللہ اینڈ والیاں باتاں میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا شکر کرنے والے بندے نوں اللہ قیامت والے دن بڑے انعام عطا فرمائے گا اللہ نے قرآن میں وعدہ کیا ہے فرمایا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ سورۃ آل عمران کے اندر فرمایا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ ان قریب اسی شکر گزار بندیاں نوں انہاں دا بدلہ عطا کران گے اور دوسرے نمبر تے دوسری آیت کے اندر فرمایا وَسَنَجْزِي الشَّاكِرِينَ تے ان قریب اسی شکر کرن والے بندیاں نوں بہترین بدلہ عطا فرماواں گے دو ایتاں دے اندر اللہ فرما رہے ہیں بار بار فرما رہے ہیں کہ انہاں بندیاں دے نال وعدہ ہے جڑے بندے دنیا دے تے رہ کے شکر ادا کرن دے ناشکری نہیں کرن دے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کرتی ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بخاری اور مسلم کی روایت ہے ہماری عائشہ فرماتی ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ رات کو اتنا قیام کر دے ایڈی لمبی عبادت کر دے نبی پاک فرمایا ہماری فرماتی ہیں کہ نبی پاک انج نفل پڑھی جا رہے ہیں انج اللہ دے سامنے سجدہ کری جا رہے ہیں اتنی لمبی عبادت کرتے ہیں نبی پاک آپ دے پیر سج جاندے تے میں کہندی اے اللہ دے نبی جی تواڈیاں تے اگلیاں پچھلیاں اللہ نے معاف کر دتیاں نے تسی کیوں ایڈی لمبی عبادت کردے ہو تے نبی پاک فرماتے ہیں افلا اکون عبدا شکورا نبی پاک فرماتے ہیں عائشہ ٹھیک ہے اللہ نے میری اگلیاں بھی پچھلیاں ساری معاف کر دتیاں نے لیکن افلا اکون عبدا شکورا کیوں نہ میں اللہ دا شکر گزار بندہ نہ بن جاواں میں اللہ دا شکر گزار بندہ بن جاواں اللہ دے نبی دی ساری
جڑیاں اگلیاں پچھلیاں اللہ نے معاف کیتیاں نے لیکن انہاں دی عبادت دا معمول ہے تے ساڈا کی حال ہے جناب سانو پتہ ہی نہیں اذان ہوندی تے ہوئی جائے جناب جماعت لگدی جائے جناب جمعہ بھی جاندا ہے تے جائے پورا پورا ہفتہ یقین جانو اے جڑے مسجد دے قریب جڑے گھر نے دوسرے دے اسی نہیں آندے جڑے قریب گھر نے پتہ ہی نہیں 6 مہینے لگ گئے جناب نماز دا پتہ نہیں اللہ اکبر اللہ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا انسان اللہ دی ناشکری کرتا ہے وہ شیطان دا وعدہ سچ کرتا ہے پیا وہ شیطان نے جڑا وعدہ کیتا سی نا اللہ تعالی دے نال وہ سچ کرتا پیا اللہ دا قرآن میرے محترم بھائیو فرمایا قال فبما اغويتني لأقعدن صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين سورۃ الاعراف دے اندر شیطان کی کہندا اللہ نو اے اللہ تیرے جڑے بندے نے انہاں نو میں سجوں بھی ورگلاواں دا کھبیوں بھی ورگلاواں دا اگوں بھی ورگلاواں دا اور پچھوں بھی جناب انہاں نو گمراہ کراں گا اے اللہ تیرے جڑے بندے نے میں انہاں نو گمراہ کرتا رہاں گا حتیٰ کہ اے تیرا شکریہ ادا کرن والے تھوڑے ہی بندے رہ جان گے تیرا شکریہ ادا کرنے والے تھوڑی بندے رہ جاتے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اللہ فرماتے ہیں لا ان شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید میرے بندے جڑا بندہ شکر ادا کرتا جے انہاں نوں میں زیادہ دیتا جے تے جڑا ناشکری کرتا ہے انہاں کول جڑیاں نعمتاں ہوندیاں نے وہ بھی کھو لینا تے اج کل جناب بچے نشکرے جناب بیویاں نشکریاں جناب جڑا پوری فیملی نشکری ہر پاسے نشکری ہے میرے محترم بھائیو موطا امام مالک کی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا انسان 2-3 دفعہ کہندا ہے نا کچھ نہیں ساڈے کول کچھ نہیں او دے کول آوے میرے کول کچھ نہیں میں بھوکا ہاں میرے کول کھان نوں نہیں موطا امام مالک کی روایت ہوندی ہے نبی پاک فرماندے نے ایک فرشتہ آ جاتا آسماناں تو تے آ کے آندا اللہ جیڑے کول اے آندا ہے نا میں بار میرے کول کچھ نہیں تے اللہ کرے اے دے کول کچھ بھی نہ ہوے تے ساڈا اے حال بنے دوجے نوں ویکھ کے جناب کسے کول جناب کنک زیادہ ویکھ کے منجی زیادہ ویکھ کے جناب گڈی ویکھ کے ساڈے کول کچھ نہیں جناب اسی بھوکے مرنے پے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ ناشکرا ہوئے گا اللہ تعالیٰ دے کولوں کوئی نعمت چھین لے گا میرے محترم بھائیو اج حال ہے کہ جڑا بندہ ناشکری کرتا ہے ہسپتالاں دے اندر چلے جو اسانو ساڈے اعضاء جڑے نے انہاں دا اسی شکریہ ادا نہیں کرتے اسی جناب آنے ہاں انہاں کول فیکٹریاں نے جناب ساڈے کول فیکٹری بھی کوئی نہیں ساڈے کول کھان نوں پیسے بھی کوئی نہیں جا کے ہاسپٹلاں دے اندر ویکھو نا جا کے ایسے بندے پے نے یقین جانو جڑے آندے نے اللہ سنیا اے فیکٹری لے لے ساڈے کولوں پر سانو گردیاں دی تکلیف ختم کر دے ساڈی اللہ ساڈے کول اے جڑی ساڈے کول جنی بھی پراپرٹی ہے نا 100 کلا زمین دا 300 کلا زمین ہے اللہ ساڈے کول لے لے تے ساڈا دل ٹھیک کر دے کسے نوں کینسر دی بیماری ہے جناب وہ رب دے سامنے ہاڑے پاندے نے اللہ سنیا ساڈے کول سارا کچھ لے لے جو کچھ اس دنیا کمایا نا ہن تک اللہ لے لے پر سانو صحت عطا کر دے تے صحت لبدی نہیں لبدی اے اللہ دی بڑی وڈی نعمت ہے اللہ نے سانو صحت مند بنایا ہے اور جناب اللہ نے سب کچھ ساڈے اعضاء ٹھیک کیتے نے جناب چل سکنے ہیں پھر سکنے ہیں بول سکنے ہیں جناب سب کچھ زبان دی ہے